वो नूर लाओ जो नूरे जली से ऊंचा हो, वो नूर लाओ जो नूरे जली से ऊंचा हो, और शर्फ किसी का खुदा के वली से ऊंचा हो। तो जंगे बदर से चल और फतेह मक्का तक, किसी का सर तो दिखा जो वली से ऊंचा हो। अब आपके सामने शबाब ज़ाकरीन मुसव्वर गाम बैरल मसैब उस्तादुल मुअज़्ज़म जनाब सैयद आमिर अब्बास रबानी आफ़ बखर ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमा रहे हैं। उन्होंने बाद सैयद असवर हुसैन शाह बेल ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। बरए खुशनुदी इमाम ज़माना बुलंद तर सलवात। بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कुल हुवल्लाहु वहद, अल्लाहु समद, लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सल्ले अला मुहम्मद आले मुहम्मद व अज्जल फरज आले मुहम्मद बावाज़ी बुलंद सलवा। दुआए वारिस कायनात तुअर टुरे कबूल फरमावे। बानियान दा पुर खलूस से तमाम बारवा बादशाह अपनी बारगाह विच कबूल फरमावे। मोमिन मोमिनात जो बीमार इन मालिक शिफा देवे। मरहूमीन दे अल्लाह पाक दरजात बुलंद फरमावे। बिलखसूस बानियान दे जुमला मरहूमीन दे ज़िक्र हुसैन दे सदके अल्लाह दरजात बुलंद फरमावे। अजीज़े मोहतरम कैसर अब्बास को मालिक हुसैन दा सही माने जाकिर बनावे। भाई जफर अंसर सारा दिया मालिक जिंदगी दराज फरमावे। बादशाह दा जहूर होवे, बीबी दा घर वसे, तुहाड़ियाँ सारियाँ अखी देखिन। सलवात पढ़ो, मैं जिक्र पाक शुरू करा। बाबा थोड़ा जी आवाज खोलो तो बाबा। والسلام على اشرف الانبياء والمرسلين صلوات وعلى اخيه ووزيره وخليفته وابن عمه امير المخدومات المقدسة طاهرة المطهرة عالمة الأملة صديقة الكبرى المدفونة سرا جل دفنوي खमन करके सलवात तेरे
یاری آدھے پردے آدھا نگران جہاں تے آگئے توڑا پتر حسین عباس بھرا کندی ماں تو مانگ کے سونے آسواسن سونے بیٹھے ہو تو سنڈو وجے کیویں کرے سما وا آخری ویل ہے حسن حسین دی اماں دا تو سن چپ کر گئے زخمی ڈاڈھی بتول دی تھی رسول دی بچڑی زخمی ڈاڈھی مسلے تے علی علیہ السلام آ بیٹھن وصیتاں ڈھیرن دو وصیت پڑھدا یا علی جی محمد دی دھی یا علی دی کو گھر تھوڑے آوائے تو چپ کر گئے علی دی داڑھی پس گئی محمد دی دھی وجہ کے ہے یا علی تو سان دیو میں ہوندیاں میری کانڈ دا اولا کر باندھیے تو ساسو میں کوئی نہیں ہونا میری دھی کو شرم بہمان دیئے جڑے نوے رونے جائے مسلے تے بھائے نا تھوڑا جیا سوچائے سائی جڑی پانچ سال دی عمر علی جائیں بابے تو شرما دی اللہ جانے پانچ لاکھ بدماش تے مجمع توی کی کیا بات ہے بھائی بسم اللہ یا علی میری آخری وصیت ہے میرے بعد شادی کرائے تو چپ کر گئے علی رو پی محمد دی دھی تیرے دکھ میں کو بڑھڑا کر گئے تیرے بعد علی شادیاں کرے سی ادی یا علی میری منت ضرور کریں کہندے نال کلابیہ خاندان دی مستورے میری ہم نامے کنیت تم البنین بنسس یا علی کو میری منت سمجھو تاں ٹھیک ہے میری حسرت سمجھو تاں ٹھیک ہے میری ضرورت سمجھو تاں ٹھیک تو سد چپ کر گئے ہو علیہ دے محمد دی دھی تیری ضرورت کیویں ادی یا علی جڑے دین دی ولی ہیں نا دربار چوں میں کوئی ایویں لگدا ہے نہ میرے پوتر بچ دین نہ میری دھیاں دے برکے بچ دین واہ واہ تہجد دی جلا کول میں ہک تیرے واسطے پتر منگی ویندی ہاں
ہو سکتا ہے اون دے آون نال میری دھی دی رضا بچ بجے. یا علی دا نام ہے آپ رکھا یا عباس, نشانی ہوندی ہو سی آ شکل ساری تواری ہو سی, سجے مونڈ وچ علم دا نشان ہو سی, کھبے وچ مشک دا ہو سی آ جلالی والا پتر, دو چولے سی کے میں آلیا کو دتی وہندیاں جے لے آلیا کو چولے پبھا باوے نا تواڈے ہتھاں تے آوے عباس. یاری اونی پیشانی چمکے میرے سلام نی واہے تو بخائے عباس ماں سلام میرے نی پیاوی آدھی پیاوی میرے حسین نی پارت ہوئی. بسم اللہ کرا شریف سننے دے کنڈن جیو اللہ پاک ٹر گئی محمد دی دھی آ گئی عباس دی ماں دی ڈولی اون بوہے تے جتا رسول رکدا ہے دائیاں کول پوچھا صبح دروازہ نہیں جتا محمد رکدا بی بی وہ دروازہ آدھی میری ڈولی رکھو جڑے معرفت والے لوگ بیٹھے ہو اپنے قدماں تے ٹر کے در تک آئی پیر مس رکھا بوسا دتا تے گواہ بنا کے آدھی محمد دی دھی دا گھر میں گواہ نہ ہوئے میں تیری چوکٹ تے قدم نہیں رکھا میں بوسا دتا ہے جڑے میرے دے دے بیٹھے ہو سامنے ڈٹھے بتول دیاں ڈو دھیاں ایک بئی دے گل اچ بئی پا کے دین جی میں اما دی آئی ہے تا ہیا والی واہ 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 اما بسم اللہ سینی بسم اللہ آدھے وہن مالی مسند بچھا دیتی ہے اما او بسم اللہ مسند حاضر تو سا چپ کر گئے ہو پرے کل مسند دا سلام کی دا غازی دی ماں تے جنت البقیع دے پاسے لے کے دی کیا کھئی میں تنیاں برابریاں کرے سا میں تائیاں انہاں دی نوکری کرن شالا وسطے آباد ہو گئی. چند ہی گزر گئے پیشی دا ویلا ہے علی گھر بھی چائن غازی دی اما سامنے آ بیٹھی جی سائل بہنن کچھ منگ دے ہو بی بی آدھی سوال تا کرنا آئی تو چپ کر گئے علی آدھے منگ دے ساں وسدہ یا علی بیا کچھ نہ منگ دی حویلی وکھری بنا دے چپ کر گئے ہو علی آدھے میں وجہ پوچھ سکتا یا علی وجہ یہ کوشش کریں دیا تیری دھیاں دے قدم تے میرا قدم نہ یہ ذاکری سنی کرو چھویں امام آدھے یقینا نو سارے منڈا لے جڑا ساری عزت سن کے رو جوانی ہوئی بچنا قدم تے قدم ایک حویلی مت کلا بے ادبی تھی ہوئے یا علی میں ویڑے چ کچھ گھن آئی ہاں بے ادبی تھی پئی تو میں دنیا تے کے کھٹا شکین کرائے بھائی بھانے والے علی حویلی وکھری بنا دی بتول دی دیواں کو رنگ لگا چار شابان دی دھمی آ گیا علی دے ویڑے چ دوجا علی علی حسین ود کے بھیرا ڈٹھا نشانیاں ڈٹھیا چھوٹی بھین کو دیے جلدی کر چولے گھنا ماں دے ہتھاں دے سیتے چولے پوا کے پیشانی چمکیا دی عباس ایوں بی بی تیرے چولے سیتن جہن دے پتران دے درزی دا نام جبریلی تے اما سیدہ دے سلام قبول کر تو سمجھتے عباد ہو چاہ کے خیال لے سجے ٹر دی آدھی چادر دا نگرانے کھبے ٹر دی آدھی کہیں دی جرت نہیں جڑا میرے بھیراواں تو ترچھی نگاہ دیکھے واہ واہ اگا ٹر دی آدھی ارمان ہے اج اما ہو گیا اما فضا کیسے رہے پکھا بند کر میرے اما فضا جی مسجد دے دروازے تے لگی ون
میرے باپ کو بن کے غازی دی آمد دی مبارک لے جڑے میرے لے دے بیٹھے ہو. آدن علی دا ایک قدم مسجد تو بہر آئی ایک کندھے رہی یا علی سلام فضا بھین میرے لگ سلام یا علی مبارک فضا بھین خیر مبارک اللہ پوترا تاو کیتے جڑا کہ سن پوتر جمائی علی آدم میں تا حسن حسین دا پیوا یا علی وکھرائی فضا بھین کیویں آدی یا علی سنیا رکھ دیاں جلا دنیا تی آیا ہمیں بدھنا ناوی بدھایا میں چار چار تاہ کیتن غازی بازو پھیلائن بدھنا ٹوٹ گئے جنہ دی توجہ ہٹی ہوئی تواری اپنی مرضی علی مسجد دی دیوار نال ٹیک لگ کے ڈھا ماری فیزا ڈوئیں ات قدمت لا کے دی یا علی ای ہو جائیں پوتر جمل پیو خوش تھین روندا کیوں ہے ادے فضا بھین دی طاقت جاندا ہے جو مجبور واہ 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 بی بی دی پاک بھائی جان پہلی دفعہ علی علیہ السلام دی کو گھر پیانن علی حویلی قدم رکھے یقین کرائے سجے ٹر دیے حسن دے دروازے دے پاس دیکھ کے دیے شالا لنگر چل دے رانی بلا حسین دے بوہے تو دیکھ کے دیے شالا کہیں دی بد نظر نہ لگی ہووے مومن پڑا پاس دی آمد روے نہیں غازی دا منہ چم کے دی ودی عباس تو اتنا جیویں جتنا میں جیوا علی دھی دی کنڈ نال کنڈ آ رلائی علی دھی سلام بابا جان میرے لگ سلام علی آسمان دے پاس دے کدے تیری ذات دے لکھے ساونن ایو جیاں بچڑا دتائی جڑی نئی علین دی علات پئیے علی دھی غازی آگی بابا اللہ دے لکھے ساونن علی دھی بھیرا جمن بھینی خوش ہو دین آدی بابا خوشی آجا سجن مبارک لیندن بابا بسم اللہ دیو مبارک سجن مبارکی منگ دے بھی ہیں بابا منگو مبارک علی آدے غازی دی مبارکی رہنی ہے تو ایک دفعہ میرے دیکھ تو سونا بیٹھا رونا میں تیرا شکوہ کیوں کرا جلنا کسنا میرے دیکھ باندھی باندھی مٹی دے بہ گئے بھائی دفعہ چھوٹی دھی نویا قدمہ تلا کے ابھی وقت نہ آخے میری بھین مر ویسی آ نہیں گزر دے رہا ہے سارا سارا نہیں چاہی راویا تطہیر علی چادر دا لڑ لمبا کر کے بابا امامہ بدھاویا کچھ لوگ لا علمی دی وجہ نال آکھ چادر سروں لہا کے امامہ بدھاویا نہیں میرا ویر یہ چادر عباس تو پیاری اس یہ چادر واسطے تے غازی کو پلیندی ودی ہے لہندی نہیں لڑ لمبا کر کے نہ بابا اماما بدھاویا آدن ہکنی پیشی نہ وے لے دوئیں بھینی بھرا کو ٹرینی ودی تے خوش ودی تھی غازی دی اما دی یا علی لجپال سینی دی کیڑی مہربانی ہے میرے غازی کو ٹرن ودیاں سکھیندی تو چپ کر گئے علی روپ پر میں نے غازی دی اما سکھیندیاں نہیں ودیاں سکھدیاں ودیاں جوانی ہوئی بھائی کیسا تو میں کو بخار ہے یار پکھا بند کر سردی لگ رہی ہے توجہ میں نے کرائے بابا یقین کرائے چار سال کا غازی آتی ہے پیشی نہ ویلے بزرگ غازی دی اماں اپنی حویلی چ مسلے تے جناب فضا نال ہوا گزرن فضا بھین جی میرا عباس کن گئے اونے دیکھا یا آلیہ دی جھولی چ بیٹھائی تو چپ کر گئے عباس دی ماں تڑپ گئی ادی فضا بھین میرے تے منت لا غازی سادہ
غازی آ گئے اما سلام عباس ملے لکھ سلام کن گیا ہمیں ادے بھینی دے گھر بی بی ادی وت دس کتھا گیا ہمیں بھینی دے گھر کیڑیاں بھینی سینی دا نا چہس بی بی ادی سامنے والا غازی سامنے ماں ہاں نال لے غازی جی اما انہاں دی ماں کو جان دے اما اے جڑی تسا تسبیح پڑھ دے بیٹھے ہوئے انہاں دی ماں دی نماز تو بعد تسبیح نہ پڑھی ونے نماز قبول نہیں ہوندی جے دی تسبیح دے بغیر نماز قبول نہ ہوئے اما انہاں دی ماں او ہے بی بی آدی تے اپنی ماں کو جان دے اما تسا سامنے نہیں بیٹھے بی بی آدی کوئی فرق دا پتہ ہی انہاں دی ماں تے تیری ماں وچ کی فرق ہے آدے اما میری ماں کنیز حسین ہے ہوے مومن باوے مجلس وچ رہوے کیویں نہیں ہاں نہ لا کے دی فیصلہ تا آپ کر چھوڑائی ماں کنیز ہے توں بھرا ہے نہ سونا بچڑا او تیری بھیڑی نہیں تیری سہنی ہیں ہن تائیں ہاں میں چھوٹا میں چپ رہی ہاں اے جڑی سارا دی تے کو چیندی ہے جائلے سویرے قرآن پڑھ دیے قرآن دے ورکے فضا نہیں پترے دی ہاں ماں بی بی آدھی جڑی تے کو چاہی ودیے صرف اللہ دا قرآن چاہیس اگے ہمیں چھوٹا میں چپ رہی ہاں نگیا کرتے کو چین دیے تھک ہون دیے جبریل دی شہزاد دیے تو نا دا بھیران ہے اور رسول دی اندھی ہیں او بطول دی اندھی ہیں تو کنیز دا پترے انہاں دے ویڑھے چ لگیا کر تینوں چیندیاں تھکدیاں زندگی چ انہاں کو بھیڑی نہ سدے حسن حسین کو زندگی اچ بھیڑا نہ سدے انہاں دے اگوں نہ ٹرے سیدھا پچھوں نہ ٹرے بھیڑا نہ سدے جڑے معرفت والے لوگ بیٹھے ہو ماں دی چادر چمکیا دے ہن تڈا بھیڑا سدے ساں جڑا تسا آکھ سو اینا گالی دیرو نہ کہا تیرے بچڑے جیون مولا محافظت فرماؤں ایک دن لہ گئے بزرگا نہیں گیا دوجا دن چڑھ کے لہ گئے نہیں گیا تریجا سورج غروب تھی گئے نہیں گیا آدن چوتھا سورج تلو تھی علی دی دھی دے صبر دے بن مک گئے تلیاں ٹیک کے اٹھیے چھوٹی بہن کو دیا اپنا برکہ پیا میرا چاہیے اما فضا کو نال لیا آ بابے دی حویلی جلدیاں زندگی ہوئے سوندی تا نبھ دیئے میری نبھ دی نہیں چوتھا دی اے غازی میرے گھر نہیں آندا یار ایڈیاں پردادار ہانی پیو دی حویلی چبر کے پا کے پیانی ماں دی حویلی داخل ہوئی غازی کہیں لے سجے ٹردے تے کہیں لے کھبے اپنے آپ کو ادھے ادھار لہے سنکی میں بطول دی دھی تھی کہ تے کو چار سال چاہی رہی ہے ہائے اچانک پیس نہ سینی تے دید بھج دویا ماں دے پاس نال ون بیٹھے ماں دی چادر چمکیا دے اما اور ایکھو نہ میری سینی آ گئی ہے ادی شاباش ہو میرا سونا بچڑا آلیا چھوٹی بہن کو ادی کئی سبق دتے ماں ہن تیری دھیاں دے پردیوں میں بھائی کوشش میں کرے نا طبیعت تھوڑی ناساز ہے مولا مہربانی کرے سی او بی بی علی غالی سر جھکا کے دے جی سائیں غازی جی مرشد زادی جڑے معرفت علی گلا تے رہندے او بی بی علی غازی میں رو دیکھ رویا قدمہ تلا کیا دے میں کوئی حسین واہ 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 پر حسین دیکھ سکدے میری جرات ہے ہائے غازی تو کون ہے اتھے میں نوکر
عظیم بی بی پاک تو کڑے سے ایک دا قصیدہ پڑھوں ان دے بعد جتنا اکسو مصحف پڑھ سے توجہ میں نوئے بابا سلوات خشوع خضوع نال پڑھ ولائی تکلیف کرو سلوات پڑھو بابا علی عرش دی زینت علی فرش دی زینت میں آخیا علی عرش دی زینت علی فرش دی زینت علی محمد دی زینت علی رسول دے ممبر دی زینت علی محمد دی دختر دی زینت علی یزدان دی زینت علی قرآن دی زینت جڑے میرے لے دے بیٹھے ہو بابا آنگے دہل پیا تھا علی ہر میدان دی زینت
علی دنا بچے واسطے تعویذ، چپ کر گئے ہو؟ میں آکھے علی دنا بچے واسطے تعویذ، بیٹھی نو میری بہنی جنہاں دیاں جھولیاں 6 ماہ دے بچے، رات کو اکثر بچے روندن، بچے دا پیو پوچھے نا کیوں روندا ہے، میں اکسی فلانے پیر دے دم دے لوکے ڈیڑھ مہینہ تھی گئے دم نہیں رکھایا تاں روندا ہے، اج بہنی کو ہی تعویذ پیا دینا، پاک کاغذ تے لکھو یا علی دا نام، پاک کپڑے دے گنڈ بن کے بچے دے گل گھر تو جا، اج تو بعد روسی نہیں، علی دا نام، بچے واسطے تعویذ، جوان واسطے تلوار، ضعیف واسطے سہارا، بعد از محمد علی دیاں نبیاں کوئی نہیں، چپ کر گئے ہو؟ کافی تو زیادہ سنی بھرا مجلس بیٹھے، اساڑے ہوتے بھائی کے الزام ہے شیعہ علی کو ودھائیں، ساکو ضرورت ہی کوئی نہیں علی کو ودھاون دی، ودھینا او کوئے جڑا آگے تھوڑا ہوئے، سچے بھائی میں غلط فہمیاں دور کر رہے ہاں، اساں علی دے آکھے تے نبی نہیں مننا، اساں محمد دے آکھے تے علی منی ودے، مقام خم غدیر محمد دا پہلا تے آخری حج، 18 ذی الحج، 1,40,000 دا مجمع، پلہاڑا دے منبر تے علی دا ہاتھ نپ کے محمد آکھے جیندا جیندا میں مولا ہاں، میرے بعد ہی ہو علی اوں دا مولا ہے، سچے بھائی ساری جرات ہی نہیں اساں علی ودھاؤں، ساگو ضرورت ہی نہیں اساں علی ودھاؤں، اساں ودھاؤں آ جو علی ودھے آتا، علی ایک نہیں کئی دفعہ ہے، میں محمد دے غلام جو ایک غلام، سچے بابا علی آد ہے میں محمد دے غلام جو ایک، اساں کیوں سردار بناؤں جڑے وہ آپ غلام بنتا ہے، گال اتھا مکی نہیں، علی آدھا میں غلام محمد کلاہ نہیں آکھا میرا غلام، کہنے آدھا وزیر، کہنے آدھا مشیر، کہنے آدھا میرا ویر، التجا کریں دے محمد عربی دیکھوں، علی جو آدھا میں غلام من ون، تو ساکھو جا علی میرا غلام، رسالت ماں فرمنل سیانے تھی وہ، میں کیویں علی کو غلام سدا، اس سے علی کو کر دے بڑے پتول جائی بیٹی کا رشتہ، توجہ ہے بابا، شریف غلام کو دھیاں جڑے چپ کر گئے دین دین، تمہارے علاقے کی رواج ہے کہ زمیندار دا جو کوئی نوکر ہوئے وہ کو بیٹی دے سی، جی اپنے دھیاں تو محمد کو سمجھ جا، جی اس علی گنے والے بطول تھائی بیٹی دا رشتہ، میں غلام کیویں سدا، ایندا گوشت میرا گوشت، ایندا خون میرا خون، اے میں ہاں، اے میں ہاں، میں اے ہے، سنی شیعہ بیٹھی ہو ممبر تے کھڑا سیدہ یقین کریں، علی کو ایرے غیرے نال نہ تول، 1,24,000 نبی لین اچ کھڑا، محمد عربی کو ہٹا گھن، 1,24,000 نبی لین اچ کھڑا، بھی علی کھڑا ترازو لگا وزن کر کے کو پتہ لگے علی کون ہے، آج میں گھٹے گھٹے بیٹھے بے خیر ہے، جی دو چار نبیاں نال کروں علی دا موازنہ، ساتھ دے سو اللہ دا ایک نبی ہے جڑا سونا بہو ہے، جان دے وے بھائی، جان دے وے
کی نام سی؟ جناب یوسف علیہ السلام۔ جیڑا سونا ہے میرے نبی دے پسینے جو خلفی آئی، ساڑھے گیارہ سال دی عمر چ بھیراما سٹے خوئی، توجہ ہے بابا، این قصے کو اللہ قرآن ایک سونا قصہ آکھے، آسن القصص سونا قصہ، کہندا جناب یوسف دا، ساڑھے گیارہ سال دی عمر بھیراما بھکا دیتے خوئی، حسد دی بنا تے جو سونا کیوں ہے، ہائیں ہکے پیو دے پتری دے او صاف سادے تو چنگے کیوں ہیں، حسد دی بھکایا نے سکے بھرا کو کھوئی، پچھو کوئی بلڈوزر آونا ہے بابا، بچہ نہیں کوئی مشین آونی ہے امام کوٹی جیڑی تساں ڈٹھی ہوئی کوئی نہیں، بھڑے میں تے پڑھدا تسا پچھا لے دے، میں تے چھوڑی ویسا ممبر تواڈے واسطے کھڑا، بسم اللہ حاضری تمہاری ہو گئی میرا عزیز، ساڈے 11 سال دی عمر وچ میرا وا سٹے خوئی وچ بھائی جان، آواز چلی یا جبریل جی رب جلیل، میرے نبی کو میرا وا خوئی سکے، ستویں سل تک میرا نبی لگا گیا ملکوتی پر کھس کے سا، ستویں سل تو پہلے جناب جبریل جناب یوسف کو پرتے بڑھائے، بھائی ظفر اللہ دا قرآن دے خوئی جی پتھر آئی، پتھر دے یوسف کو جبریل بڑھایا، بھاویں جو نبی آئی بچپن اس تے پیو نال بڑا پیار ہے، اس نکھڑ دا کراہ نائی، پہلی دفعہ پیو تو اللہ نکھیڑا ہے، میں نے یاد ہوں اگو راوی علی ہے، جتنی تسلیہ لے دائی جبریل یوسف چپ نہیں کریں دا، تیرا مرشد علی یاد جائے رہے یوسف دے سامنے میں گیا یوسف چپ کر گئے، جیو بھائی جیو جیو، دوجھا نہیں تھی یا رات پوری خوئی، دوجھا نہیں اگے کافلے ٹر دے ان بابا کافلے، ہی کافلہ آیا انہاں ڈول سٹا پانی وست خوئی، جناب جبریل یوسف کو ڈول اچ بلا دیتا، یوسف بہرا گیا، ڈٹھا تاجر وہ کہ بھائی ایڈا سونا اے سادے جو تو نہیں، بھاویں کافر آئی نبی کو اپنے جیاں نہیں سمجھا، توجہ ہے، پر وہ بھرا گلیں دے آبڑے بھرا، انہیں دعویٰ کر دیتا ہے سارا غلام ہے تو نسا ودائی، غلام ہے نسا ودائی، سمجھ تاجر کی ہے گل کوئی بھائی یہ غلام نہیں، سودا تھی گیا سودا، سات کھوٹے سکا تو بھراوا یوسف ویچ دیتا ہے تاجر کو، بے نیاز یا بے نیاز ہی دیکھ، اکڑ اکڑ کے زمین تے نٹو رکھر، تکبر صرف میرے اللہ دی صفت ہی، نبیاں دی گردنا جھکاؤ دیتی ہیں میرے خدا، یوسف بابا شیشہ دٹھائی سونا تا ہی جو سہی، بھئی اگر میں وکا میری کوئی قیمت بھرے سی اللہ سات کھوٹے روپیوں تو اجوا چھوڑا، توجہ ہے، بازار مصر تاجر گھن گیا بھائی کو ویچا قیمت وصول کر، جناب یوسف آدھے میرے ویچا نے کو باہر نہ کریں، این دے فیدہ تے دے اتھائی کرسی منگا، بھائی جی کرسی آ گئی، یوسف آدھے میں کو کرسی دے بڑھا،
بہ گیا. یوسف آدھا میرے چہرے تے نقاب پا, نقاب پویج گیا. آدھے ہن اعلان کر جیڑا میرے غلام دی زیارت کرے نو دینار دے وے. جنہاں دی توجہ صرف مینوں اے, پہلے بندے تا زیارت ظفر بھائی اوکھی کیتی, پہلے بندے جو دور پہ دے ہونے ہیں جیڑی پچھو قطار لگی کھڑی انہاں کو آدھے بھاوے ہزار دے ہونا پوے دکھائے ضرور. پیشی ڈھل گئی, پیشی بابا قصہ پسند ہے, پیشی ڈھل گئی. یوسف پوچھا تاجر کل پیسے کتنے بنے نی, آدھا 6 لاکھ دینار. یہ مان ہے 3 لاکھ بندے جناب یوسف دی زیارت کی تھی. وہاں کے ہوں میرے ویچن دا اعلان کر, قیمت تو نہ کریں, قیمت میں اپنی آپ کرے سا. تاجر آدھا ہے مالک میں ہاں, قیمت تو جناب یوسف ادن اے اون دے میرے راز ان. حیدری تو میرا مالک رہے, میرا مالک وحدہ لا شریک, تو میری قیمت نہ کریں جو تو میں کو جان دا نہیں جو میں کون ہوں. جنس دی قیمت دا اصل پتہ او کو ہوندا ہے جڑا جنس تو واقف ہوئے. ٹھیک ہے بابا, اعلان تھی گیا غلام بکو, دنیا مرتی پی آئی, تاجر آ گئے, دکاندار آ گئے, سیٹھ آ گئے, زمیندار آ گئے, عزیز مصر خود آ گیا. جڑے میرے لیتے بیٹھے ہوئے ایک بڑھڑی آ وڑی بڑھڑی کچے سوتر دی انجی ہتھے پا کے ظفر, کچے سوتر دی سپاہی کو آکس بچڑا راہ بنا دے. وہ دے ڈاڑی کنویں دی آدھی ہے کوئی یوسف ودا وکدا ہے گھنن پئی وینیا پیسے چوکھے چائی ودی ہوں آکھے یا سوتر ہاری اکی ہوں آکھے ڈاڑی دے کو قدر ملتا ہے. آدھی ہے جان دیا مل سی نہیں یوسف دے خریدارا چاپڑا نا ودی لکھوینیا. عزیز مصر آ گیا بھائی, بچہ تیری قیمت عدد تھوڑی نہیں, ترازو منگا, ترازو ایک پلڑے زر دولت بے پلڑے میں باساں, جتھا ترازو دے پلڑے برابر تھی ونجن میری قیمت. تاجر آدھے گل ہی کوئی نہیں, بہو تھوڑی نوخیز دیا شہزادہ نازک گل نے جناب یعقوب دے چمن دا ترازو آ گیا. ظفر بھائی ایک پاسو شاہی خزانہ بے پاسو یوسف بیٹھا نہیں, گھر بن کے تفسیر پڑھے. جناب یوسف چھڑا ایک قدم رکھے پلڑے قدم, 11.5 سال دا شہزادہ, خزانے مگن دی گھر ڈھل گئی. عزیز مصر دے منہ تے پسینہ, معصوم ہوندا جڑا کہیں کو پریشان نہ دیکھ سکے. سڈا سدیر مصر کو ریا پریشان کیوں ہے, آدھے پریشان نہ تھی ماں نو خیر دیا شہزادہ ہیں میرے خزانے مک گئے, رکھی ہی قدم کھڑا ہے ترازو این کھڑا ہے, آدھے پریشان نہ تھی کاغذ قلم دوات گھنا. اینی فوج کھڑیے دوترائے بندے بیٹھیں جڑے نندر پہ گئے, تی بندے او بیٹھیں جنہ پھڑکنے تھوڑی دیر بعد بے زاکر علیہ انہ کلٹیاں مارنی ہیں. میں تو جان دا میں دے لے نندرین ایک جگہ میں بابا پچھلے کو توجہ ہے میں دو اینی فوج کھڑیے کہندی عزیز مصر دی ظفر بھائی پولیس کھڑی ہے, وزیر مشیر بابا نوکر کھڑے, ایک آکھے 12 بھجن اللہ دا قرآن آدھے آپ بھج پائے, آپ کون عزیز مصر
کاغذ قلم دوات گھنا ہے میں کو آکھن دے بھاوے کافر آئی نبی کو کاغذ قلم دوات دا انکار نہیں کیتا نبی لکھے بسم اللہ الرحمن الرحیم خزانے والے پڑھنے چ بسم اللہ بے پاس یوسف خود بہ گئی پہلے صرف قدم آئی ہن بہ گئی پلڑا برابر بسم اللہ کیا ہے قرآن دی ہک آیت قرآن دی ہک آیت نال تل گئی یوسف مرسل علی دا وزن دیکھ یوسف تل گئی ہک آیت نال قرآن گھلا میں سر تیرا کے اگلی گل پڑھتا میں نہیں آدھا بطول نہ پیوا دھیا نہیں سارا قرآن ہے تھی یوسف یا کہ علی یوسف دا وزن حکایت علی دا وزن پورا قرآن میں تک پہلے آکھے ایرے غیرے نال علی دا وزن نہ کر علی دے سکے بھرا علی تو ترائے وڈیل جناب طالب جناب عقیل جناب جعفر تیار چوتھا نمبر علی ہی دئی علی دی قسمت ہی ہو سی اپنے گھر ہی علی دا چوتھا نمبر ہی توجہ ہے جناب طالب تو 10 سال جناب عقیل چھوٹے 10 سال ولا جناب عقیل تو 10 سال جعفر تیار چھوٹے و جناب جعفر تیار تو علی 10 سال چھوٹے ہن علی دے سکے بھرا قرآن دی عزت دی قسم علی جائے نہیں جائے علی دی اپنی ماں دے پتر علی جائے نہیں کئی مائی ماں دے پتر علی جائے کی رکھی سکتے توجہ میں اے بابا اے تھی گیا ہک نبی بے علی نال نبی نال موازنہ کروں بابا بسم اللہ نو ذوالحج محفل شاہ خرسان 5 بجے انشاءاللہ میں جیندہ ہویا تو ضرور پڑھ سکتا توجہ ہے بابا اللہ دا ہک نبی ہے جڑا لاجلائے خدا دا جان دے وے جان دے وے کون ہے جناب موسیٰ علیہ السلام چاچا تیرے بولن تو کائنات قربان کر دے ماں ماما دے پتر لال رہے ہوں دے اے اللہ دا لال رہی نکی جائیں کو گل بنے سا نا بھائی نکی جائیں بھائی پوند آئی کوہ تور دے میں کو زفر اے گالا کی بھی ربانی شاہ اے گالا کی ہے فلانے اے گالا کی ہے اللہ کو مان کے گلے دیندہ ہے کون جناب موسیٰ آواز خدا آئی موسیٰ نکیاں نکیاں گلاں واسطے میرو نہ بھج پیا کر چھوٹی چھوٹی مشکل بن دی میرو آنے مشکل کو شانہ رابطہ رکھ جیکو علی بچے ہی شیر سنا لے وہ کسی دے دا پچھا کو دور دے موسیٰ علی کون نے دسا میں کوں آواز آیا علی ہو ہے تیکم وحدن کلیم اللہ اکم میلا کلام آدن توجہ ہے بابا موسیٰ کول چاچا سہیں 7 دن صرف نبی نہیں پہلا ہوتا ہے معصوم ہے دوجا ہوتا ہے نبی ہے تریجا ہوتا ہے رسول ہے چوتھا ہوتا ہے اول العزم ہے پنجواں ہوتا ہے صاحب کتاب ہے چھیواں ہوتا ہے صاحب شریعت ہے ستواں ہوتا ہے کلیم اللہ ہے ایک 1,24,000 نبی ہے موسیٰ وچ
313 رسول موسیٰ وچے، پنج العزم موسیٰ وچے، چار صاحب کتاب موسیٰ وچے، سارے نبی صاحب شریعت نہیں تھوڑن موسیٰ وچے، سات عہدے رکھ دے کون موسیٰ، علی نال موازنہ کروں موسیٰ دا، سات لے سو فرعون دا دربار ہے، جادوگر آگن جادوگر انہاں رسیاں سٹیاں او سپ بن گئے، سپ تساں سپ سڑیں دے وے کچھ بھائی سڑیں دے وے، اسا نانگ سڑیں دے نانگ تساں یاد دے وے وت حکت جی، اچھا چھوٹے نو سپ، اچھا اگلی گل جگر تے ہتھ رکھ کے سنے، سپی بے نسلے بنے نہیں، جڑا معصوم دے مقابلے چاہے بے نسلا ہوندا ہی مر گیا بھائی، سپاں دے تو گناہ ہن گڈا رستے تے باسی راہ وین دے گلڑ سی بے نسل ہے نا، بیا ہوندے کھپرا اے گھا کپے دے گلڑ دے جڑے گا کپے دے خیال نال کپا کرو بھائی، پھرڑ ہوندی ہے ہن تا رتے پمپ لگے نے کہ نلکے ہوندے ہیں گھر، یہ نلکے تے کھاد وچ پئی ہوندی ہے، بلکی کول پوچھ گنو ایک کو پھر اے بے نسل نہ آگے، نسلی ہوندا ہی تیلیا سنگچوڑ، تو کو کئی گل نہ آکھ بننا گھن کے لگا ویسی، اگر اون نال کھڑے سے تا آخری حد تک لڑسی، سب پانچ نسل ہوندی ہیں توجہ ہے بھائی، کھپرے سب بن گئے، اللہ دے نبی اللہ نال کنیکٹ کیتا، میں ککنا آواز توحید ہے جڑا ڈنڈا کھتی کھڑے تو ہی سچ، آسا جہلے بابا ڈنڈا سٹس او بن گئی ناگ، اشتہا ایڈی میں لکی رانی پائے ہوندن تل میں جبڑے تختے اتلے فراؤن دی باڑی تے، چھوٹے سپنا کو نگلے چا ملٹی جیڑا میرو رہتا بیٹھے تی میں جتھے فراؤن دو بھاوے جے لیلا مشرے کئی موسیٰ دے کو ہاتھ بن کے دے اپنے خدا دا واسطے ہی میں کو بچا، توجہ ہے موسیٰ کے ہن کے کرا مدد منگی اس، اللہ دے میرے نمائندے کول مدد پیا منگدا اے دی مدد کر، سات عہدے جناب موسیٰ کول ظفر گارنٹی دتی اے، توحید چاگھل ڈنڈا اپنے، میں کو قرآن دی عزت دی قسم اے موسیٰ ڈرا کھڑے ہاتھ نہیں لیندا، اپنے ڈنڈے کو ڈرا کھڑے قرآن آدھے ابا اللہ ایس ہاتھ تے بلہٹی ایس یاد بیزہ تے، ہون چاہے سا اپنا ڈنڈو اے ہیوی موسیٰ، اتھا ایک تری مشکل آسان کی تھی، وجہ ڈنڈے نالی اللہ نبیاں دی مدد کی تھی، ڈنڈے نالوی اللہ نبیاں دی مدد کی تھی، ہر کوئی آدھے سچے قادر مطلق کے میں آدھا سچے کر سکتا ہے، ڈنڈے نال نبی دی مدد کرے تا تے کو پٹدا ہے، اگر علی دے وسیلے نال ساری کرے رہے تا اے ہی بچا، اے ہی بھی موسیٰ علی ہی بھی بظاہر چار نہیں آندا، مکہ دا شہر شہر ایڈی عظمت والا جنیا قسمہ اللہ چاہیے، ابو طالب دی حویلی علی چار نہیں ہندا، علی پنگت مکے دے کافرہ رکھو ایک نانگ جند نا ہی میار الولد بچہ دا ٹیسٹر، کافر ہیں زمانہ جہالت آئی نانگ چھڑے دے ہیں نوں گھر جتا بچہ جمعیا او آئی حیوان اون دے موڑ دی گال آئی کہیں کو لڑتا آئی کہیں کو نہیں لڑتا، لاہور میں پردہ کھڑو ماں تا لفظ تبدیل کرا تیری میری ہکا زبان، جے کو نانگ لڑ ونے آ مکے والے آ دھیان حرامی ہے،
کو نہ لڑے حلالی ایو نانگ ہنینی علی دے گھر دے بوہے تے نانگ چھوڑا نے نانگ ہلا ہویا آئی نانگ ٹرائی علی دے پنگے دو بارہ بی بی آئیاں بیٹھے نے علی دی ماں کو مبارک ریون علی دی بھائی علی آگیا ہائی نانگ ٹرائی پنگے دو بارہ بی بی آئیاں گھبرا گئی ہیں سین دے قدم چمکیا دھیل تیرے پدر دے پنگے دو نانگ پیا ویند ہے ذکر دی قسم علی دی ماں مسکرا کے علی کو تقدیر چاہی ویند ہے سٹ کیا دے سوچ کے لڑ پنگ ہے غار نہیں علی دی ماں بھائی علی دی بھی ماں ہائی پتر کو ہاں نہ لا کے منہ چم کیا دیے میرا پتر حیدر ہے کیڑی دور دی سوچی علی دی ماں ایک گل تے قصیدہ ایہو علی آ گئی خیبر مرحب دے مقابلے مرحب آندھائی باری اتھاؤں آندھائی آواں نشان سٹ آدھے ہیں نبی دے فوجی جتیاں بھول آدھے ہیں نبی دے پاسے لال مسلح بچھانے ہیں شکرانے دے نوافل پڑھتے ہیں جو یہ بلا کول بچے ہیں بھائی بلا ہائی بلا ایک آڈر دٹھائی یہ دل بھائی دے تھا پہ اے رے رہا بھی مرو یہ پلر دٹھے نہیں اے دی علی ملا ان دی ہک لات تائی جیڑا بندہ لے دھائی ہوں دا چیتے تا رال ویند آئی تو والا جیڑا بنا بیٹھے تو تے میں ہوں آکوا سارے نالی ایا تھی ویا بھائی بلا ہائی آگئی علی اتھاؤں پینکے جو جھاتی پاتی اس آمان تیرے مرشدہ کے وڈا سارا جنہیں پوڑی اللہ سے اوکھتی سے آج تو اتھائیں بائے اسا انہیں یہاں دے پایا کیا بات ہے بھائی تواری ہن بولے ہو اتھاؤں لتھائی گرز بھمائندہ چھگوں وٹیندہ دو بھیرا پہلے مرائی کھڑا ہے بھیرا ماں دا درد علی دے سامنے میں سینہ چوڑا کر کے آدھے میں کچھ جاندا ہے میں کہوں نہ تیرا مشکل کشا مسکرا کے آدھے اللہ و مخلوق خلق ہی نہیں کی تیجے کو علی نہ جاندا ہوئے کہ میرے اپو لفظی علی آنکھوں سے تیرے کو ڈیزل ڈل دے دس چا برباد تھی میں جڑا نا ہی دسا چا ادھے میری ماں میرا نام مرحب رکھئی تیرا مشکل کشا مسکرا کے ادھے میری ماں میرا نام حیدر رکھئی توجہ ہے بابا سب علی نانگ علی گال بکایا ہے جا نانگی امر مکہ دے کافر بھائی پریشان بھائی نانگ تک یہ مر محمد عربی کو لاغن عبداللہ دا بیٹا چار رہاں دا تیرا بھیرا ہے سارا دوچھا نقصان کر سٹا سا کال سارے بزرگ کو تھپ ماری سی وہ اپنے بوہے تے منجے تک آوانٹ ہی دروازہ کھولے دے بھائی دے تھا لمحے تے آئی چڑھ دا ہوبے تے آئی توجہ ہے آج سارا نانگ بار گھتا سا ساکو کیلے پتہ لگ سی آج تو بات حرامی کونے حلالی کونے میں کو ذکر بھی قسمِ بطول نہ پیو بھادر آج تو بات حرامی حلالی دی پہچانی میرا بھرا علی ہے
اتنا پڑھ گیا کسرا میں ایک گھنٹہ اٹھ منٹ پڑھ گیا آدھا میں گھنٹہ پڑھا طبیعت نہ ساز آئی سلوار تجھی پڑھ لو پیارا بچڑا میرا زندگی دراز ہو بس مالک انہاں کو عرشاں دے رنگ لاوے جتنے حسین دے ذاکر بیٹھے میرا نکا بھرا بیٹھے تصور عباس باقی امام حسین دے ذاکر بیٹھے نہیں میرے عزیز ان بھرا ان پتر ان مالک انہاں کو عرشاں دے رنگ لاوے او انہاں کو دعا کیتی کرو اے ذکر کا ذاکر تے مکیا نا رات رون والا تے مکیا ہو گیا اے ذکر دی رونق ان اے ذکر تا چلنا ہے اے حوصل تا گھا چلسی دنیاوی ذاکر چ 38 والے دےڑا کوئی ذاکر ہائی حافظ صاحب دےڑا چاچا عاشق قیامت جی بڑے بڑے سلطان ٹر گئے ذکر تا ہے اگھائی راہ ہونا انہاں کو دعا کیتی کرو مالک انہاں کو ارشاں دے رنگ لاوے تے حسد دے بارے علی علیہ السلام فرماندے او حسد دی اگ جلدا رہندا اگلے کو کچھ ہی نہیں تھیندا توجہ ہے جیڑا حسد ہے نا حسد وہ صرف آپ جلدا رہندا ہے بھائی ظفر کول اتنے پیسے کیوں ہیں ایکو میں کو دے منن انسپکٹر اے ہے بابا میں کوئی برتھی تھی سکدا ہوں ایو ہے نا تے میں جندے کول کھپا میں چھڑا کھپسا ایکو کچھ نہیں دیندا اس واسطے ہی نا دعا کیتی مومن ہوندا ہی ہوئے پہلی نشانی ہے جڑا حسد نہ ہوئے دل جڑا حسد محسوس کریں اپنی تصحیح کرے مولا تو معافی منگے کہ نہیں میں منافق تھا نا حسد نہ کریں کہیں کول او کو دیتا ہی میں کوئی دے او دے وانا لا کھڑا ہے اتو نہ کہیں کول پوچھنا ہے نہ سفارش دی ضرورت نہ ایم این اے دی نہ ایم پی اے دی ہاں اینا مدینے آلان دا واسطہ دے سے تا اے سفارش بنے نہیں سلوات سارے پڑھو آؤ بھائی بلائی تکلیف کرو سلوات پڑھو اے وچ مشکل دے پیری علی جوان کو کفن پوایا نے مونت چایا نے گھنن یا علی اے مر گیا اے جنازہ پڑھو علی یاد آئندا کوئی وارث ایک بڈھڑا نکلا ہوا کہ سہی ساڈا سنیندا وی علی یاد پیارا نہیں وی لگدا اج یا علی اللہ دی رضا میں کھڑا مر جگی ہے پڑھو جنازہ مر جگی ہے پڑھاؤ جنازہ علی یاد پٹھا میرو دیکھ میں علی علی جنازہ پڑھا کے چلے گئے مطلب میرے تے فتوی لاویں علی جنازہ نہیں پڑھایا علی دے منکے تے لت رکھی ہے کھنگا کھنگورے کپڑا لہایا نے ظفر بھائی دھمج میں نس گئے بلا موئی بھائی
بڑے ڈھائی مار کے رونا شروع کیتا سلمان ہسنا شروع کیتا سلمان بھرا میرا جوان مر گئے ہس کے میں سلمان دے عقل دان دا نجف دے شاہ دی کار پہچان ضائع کر نہیں تھی ایمان ہے پیری علی مارا دستور رساواں یار دی میں پہچان جے کو یاری دا مان ہی نہیں آندا اوہی مجلس وچ بیٹھ یار دی میں پہچان کرم یار ہوندے دکھ سکھ وچ نال بیٹھے وے سارا بندہ یا علی دا نام کھتا وے دسائے سچی سلوات سارے پڑھ لو سر میرا ٹھیک ہو گیا سر ٹھیک ہو گیا انشاءاللہ ٹھیک ہے اچھی سلوات پڑھو سارے Yeah.
Amen.